التماس تو برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن اللہم کن لے ولیہ کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدائے طاہرہ سلام اللہ علیہا اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی رسول المسدد والمصطفی الامجد والمحمود الاحمد مولا یا و مولا سکلین ابل قاسم محمد وَعَلَىٰ أَهْلِ بَيْتِهِ الطَّيِّبِينَ الطَّاهِرِينَ الْمَعْصُومِينَ الْمَظْلُومِينَ أَمَّا بَعْدُ فَقَدْ كَتَبَ اللَّهُ تَعَالَىٰ فِي لَوْحِ مَحْفُوظِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ نَادِ عَلِيٌّ مَظْهَرَ الْعَجَائِبِ تَجِدْهُ عَوْنًا لَكَ فِي نَوَائِبِ کل ہم و غم سائن جلی بے علی جن بے علی جن بے علی درود سارے حضرات مل کے پڑھو سلوات پڑھن نال گناہ معاف ہوندے نے بلند آواز نال پڑھو مالک بانیان دی محنت کوشش کاوش اپنی بارگاہ چ منظور و مقبول فرماوے مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے توفیقات مزید اضافہ فرماوے جتنے جمع مالک سارے دن ایک دلی حاجات پورے فرماوے توجہ ہے بات شروع کر دے وا سورہ رات دی حکایت پڑھن لگا میں جتنے بھائی بزرگ دوست حاضر بیٹھے ہو ہر لفظ کو دل دی تختی تے لکھنا ہے گل دی سمجھ آ جاوے ہر بندہ اتنا بولے کہ میں کو پتہ چل جاوے تھوڑا تعلق علی کو منن والے نال ہے سوچن والے نال نہیں اللہ مشرکین نال چاچا ایک شکوا کیتا ہے سورہ رعد ام جعلوا للہ شرکاء خلقوا کخلقہ فتشابہ الخلق علیہم اللہ دے اے میڈے شریک بنے دن جنہ کو میڈا شریک بنایا ہے کیا انہ کوئی میڈے جی شے خلق کیتی ہے توجہ نیاز حسین مالک سلامت رکھے میڈے جو شریک بنائے وے انہ شرکا انہ شریکاں میڈے جی کوئی شے خلق کیتی ہے مالک تے عیسیٰ دے متعلق سورہ آل عمران اچ آکھے وائز تخلق من التین کا حیات الطیر کہ عیسیٰ پرندے دا خالق ہے آیت دسایا میڈا اے دعویٰ نہیں کیسر بھائی میڈا اے دعویٰ نہیں کہ کوئی بیا خالق ہے نہیں میڈا دعویٰ ہے کہ میڈے گیا کوئی خالق ہے جڑا بندہ مجلس وچ حاضر ہے یا علی یا علی اون دی کیسر بھائی گارنٹی ہے کہ اون او کو عرش دی زیارت تھی تھائی فرش تے بہ کے تھی وننی ہے جڑا آ کے نہیں آیا اون دے نال کوئی گلہ نہیں کوئی شکوا نہیں مالک عیسیٰ کو تے خالق آپ آکھ ہے میڈا اے دعویٰ نہیں کہ کوئی خالق ہے نہیں میڈا تا دعویٰ ہے کوئی میڈے جیا خالق ہے
مالک عیسیٰ کو رکھے نے ایک سائڈ تے، میڈا مولا علی بڑے داوین علی کو خلاقیت دے، کہن لے آدھا آدم دی مٹی کو میں اپنے ہتھا نہ لوئے، جا کے نیاز حسین جیسا تعلقی گھرانے کو بے سوچ منن نالے میڈی گال ہوں دے نالے، جیڑا سچون سوچیں دے میں کالی ہوں دے نال، خطاب کوئی نہیں کیتا، آج ہی نہیں کیتا، نہ کدی کرنا ہے، مالک مولا علی کو بڑے دعوے خلاقیت دے، کہن لے آدھا آدم دا پتلا میں آپ بڑا ہے پرواز کرنی ہے، دیکھ میڈے والے پاس سے آواز ہے قدرت آئی، خبردار علی دی خلاقیت بھی خلقت آدم دے آ کے دم توڑ دیں دیے، علی آدم بڑھیں دا ہے میں علی بڑھیں دا، یو مالک صلی اللہ، مالک وسطہ رکھے ہاتھ اچھے حیدری، یا علی یا علی، مالک سلامت رکھے، مالک سلامت رکھے، علیو جیڑا آدم بناوے میں او میں علی بنیں دا، اللہ دے اسماء حسنہ چو ایک نام ہے متکبر، متکبر تکبر اللہ کو اٹھان دا ہے، یعنی کیا تھی ہے، سلوات پڑھو آلے محمدی ذات، آواز کھول، تکبر فقط اور فقط اللہ کو اٹھان دا ہے، تیرے مولا علی دا فرمان ہے، الفضائل کتاب دا نام، تیرے مولا علی دن کے اللہ اپنے سارے اسما دا چولا سوا کے علی کو پوا چھوڑے، بیٹھے ہو لگے گئے ہو، سارے اسما دا، لیکن اللہ منع کیتا یا علی ہر کچھ چھڈواویں، ایک نام تے کو جچدا ہی نہیں، کیڑا یا علی کڈا ہی متکبر نہ سڈواویں، کیوں جڑے بندے دے چہرے حشاش بشاشن میں بئی خوشی انہاں دے چہرے تے نچھاور کرن لگا، کیوں مالک ہر نام تے میں کو دتا ہے تے متکبر کیوں اپنے کول رکھا ہے، کیونکہ یا علی تو اپنے جیا علی آپ نہیں بنا سکدا، مالک سلامت، مالک آباد رکھے، مالک کہنا محتاج نہ کرے، باقی تو میڈے جی آئے رازق ہو سے جی میں رزق دینا، گھبرا گئے ہو، جی میں رزق دینا اویں تو ہی دے سے، او تیرے نبی پوچھا ہا نا ہجرت دی رات کیسر بھائی کہ مالک ونجنا تے میں ہے تیرے حکم نال ہجرت کرنی ہے، بستر تے کہ کو سما وا، نیاز حسین جاگنا ہے بستر تے کہ کو چھوڑ کے ونجا، میڈا حبیب ہوں کو چھوڑے جڑا تیرے بستر تے سمے او کو چادر پوری ہوئے، او کو چادر پوری آوے، تیرا بستر پورا آوے، تیری کالی جڑی کملی پہندا ہے تو وہ پوری آوے، مالک یو جیا کون ہے ہر شے جاندا ہے اللہ دا رسول، تیرے میڈے تے پہنچاون دی خاطر اللہ کنے پوچھدا پے مالک او کون ہے، میڈا حبیب روح زمین تے دید بھوا، تیرے ویر علی دے علاوہ ہے کون جڑا میڈے پردے چاوے تا میں جیا، تیرے بستر تے سمے تا تے جیا، جیو مالک سلامت رکھے، جیو پہ مالک آباد رکھے، جیو مالک سلامت رکھے، یا علی یا علی علی اللہ مالک آباد رکھے، بزرگا حیاتی ہوگی، مالک کہیں دا محتاج نہ کرے، جیڑے ہاتھ اٹھی دے پہنے میڈے مولا دی نالین نالما سو میں نالین بھائی، اچھا تیرے مولا بستر تے ستے، بزرگو دعا کرے نہیں بیٹھے ہونا، بستر تے ستے کیسر بھائی، اور ایو جا ستا علی جو اللہ کو پسند آئے، اون علی دا سمن خرید گھی دے، نیازے اسے جاگنا ہے، اون علی دا سمن خرید گھی دے، اعلان کیتا ہے کڑا ہی نہ سمن علی، آج سام گئے سمائے ہی واسطے ہاں، تو یا علی بستر تے سم ونج، کیونکہ میڈا دعویٰ ہے لا تاخذہ سینۃ ولا نوم، نام میں کو نیندر آن دیئے، نام میں کو اونگ آن دیئے، نہ نیندر آن دیئے نہ نیندر دی جھپکی، میں کو اے آن دی نہیں، یا علی میڈا دعویٰ ہے سمدہ تو ہی نہیں،
میڈی توحید کو خطرہ ہے، اج لمبی نیندر سام وانج تاکہ توں رہے میں رہا ہوں۔ مالک سلامت رکھے، مالک آباد رکھے۔ کیسر بھائی بس سام گئے، اللہ اعلان کیتا اج میں نے حبیب دی خاطر علی تلواراں دی پرواہ نہیں کیتی، علی سام گئے، اللہ منادی کروائی اپنے فرشتیاں اچ، اپنے قریبی اچ، جڑے ہاتھ پاتی بیٹھے بیٹھے ہو ہاتھ کھولو، اگلا جملہ سنو، منادی کروائی کہ جیڑا علی دی چار پائی دا طواف کرے سی اون دے نام آئے اعمال اچ میں اللہ حج اکبر لکھ دے سی۔ مالک سلامت رکھے۔ مجاہد بھائی، انصر بھائی، یا علی یا علی، اون دے نام آیا مال اچ کچھی اللہ اللہ آپ لکھ دے سی، تو عبادت کرے کوئی گارنٹی نہیں قبول تھئی یا نہیں تھئی، اللہ دا پہ جیڑا آج وانج کے علی دی چار پائی دا تواف کرے، پتہ نہیں کہیں سنے کہیں دے سر تو جملہ لنگ ہے، تواف ہوندہ ہے ہمیشہ کعبے دا۔ مالک سلامت رکھے، جیڑا مالک کعبہ دا آج تواف کرے سی اون دے نام آئے اعمال اچ، بول کے جواب دیو تے میں اگلا جملہ آکھنا ہے، کیا لکھ دے سا؟ سارے علاو ڈوترے بندے رہ گئے تے رولا ہوندے ہی ڈوترے بندے آدھا ہے، بجی وے نارل دے پہنتے میں اگلا جملہ آدھا پیاں، کیا لکھ دے سا؟ حج اکبر، ایک دفعہ والا تکلیف کرو، کیا لکھ دے سا؟ حج اکبر، نماز نہیں نیتنی، صرف علی دی چار پائی دا تواف کرنا ہے۔ حج اکبر لکھنے سا عام مخلوق نہیں تواف کریں دی پئی، اللہ دے قریبی، اندے قربچ رہنا لے، اندے قربچ بہنا لے، نوری مخلوق، بشریت نال تعلق کوئی نہیں، گناہ نال تعلق کوئی نہیں، ہن نوری قریبی اللہ دے، ہن اللہ جانے کہندا کلیجا چر تھیندے تے کتھا بہار آندی ہے، کہندا کلیجا ٹھردا ہے، جڑا درس حسینی وچ بیٹھا ہے حاضر ہے او کو دعوت دیندا پیا، جڑا گونگا ہے او کو چھٹی ہے، اون دی مجبوری ہے او بولنا نہیں، جڑا ختم ہے قران دا ثواب گھننا چاہندا او بندہ سر چاوے، ہن نوری ہیں زمین تے لاندے پین، علی دی چار پائی دا طواف کریندے پین، ہن ہر مولوی کو تہاڈا نوکر آکھن لگا ہے اوے نوری علی دی چار پائی دا طواف کرن، اللہ حج دیندا ہے میڈی نماز وچ علی آوے باطل کیویں تھیندی ہے۔ مالک سلام، مالک بس، مالک کا بات، مالک کہندا محتاج نہ کرے، سارے راضی بیٹھے ہو، مالک کا بات رکھے، ہی واسطے اللہ سارے نام کیونکہ اپنے جی آہا تو رازق ہو سن یا علی میڈے جیا، لیکن متکبر نہیں چڑھوا ہونا کیونکہ تو اپنے جیا علی خود نہیں بنا سکتا۔ اچھا ہی علی شہن شاہ سخی ہیں نا، کریم ہیں نا، جیڑیاں چیزاں اپنے کول ہن اپنے نوکراں کو عطا کر دیتی جانے، سلام تیرے مولا علی دا لقب نام ہے السلام، سلامتی اللہ، علی شہن شاہ اے صفت سلمان کو ودیت کر دیتی، سلمان اللہ اکبر، صحیح کتاب دے صحیح منجا وجاد بھائی، نفس الرحمن فی فضائل سلمان، کتاب دا نام ہے نفس الرحمن فی فضائل سلمان، انہاں ایک واقعہ لکھا سلمانی میں گلی آندے پین ہاتھ اچ آسا آئے ضعیفی ہے کمر جھکی ہوئی، بندہ کیوں سامنے آیا اون تانا دیتا ہے، ما وجدتا من باب علی ابن ابی طالب، او سلمان ڈھیر ساری عمر گزر گئی ہے علی دے در تے، اتھو کیا لب بھائی، جاگے نیاز حسین جے معراج کرنی ہے، تو کیا لب بھائی، اسا جویں نپا ہویا ہا ایویں زمین تے سٹا نے، کتاب والا لکھدا وت اسا نہیں نانگ بن گئے، ہن میں شیاں پڑھدا کھڑا یا غیر ہیں سارے میڈے اپنے ہیں نا، نانگ بڑے سلمان ولا اسا کو ایویں پکڑے ولا اسا تھی گئے، چھوٹی بن گئی، بندہ گھبرائے
سلمان نے کیا سوال کیتا علی دے در تو کیا لبھائی ہاذا وجدتو من باب علی جن میں علی دے دروازے تو اے لبھائے اے میں کو ملائے علی دے دروازے تو علی دی نوکری دی خیرات میں کو اے ملی ہے بندہ حیران تھی کہ دا اے تا موسیٰ دا معجزہ ہے سلمان کو جھنک دے کے دا بندے دا بچہ بن جیڑا علی موسیٰ کو عطا کر سکتا ہے سلمان کو ہی دے سکتا ہے یا علی یا مالک سلامت رکھے مالک سلامت رکھے مالک وسدا رکھے اللہ اکبر صحیح اکو پیر دے روحے مرید نا سلمان تے ابو ذر اچھا تہاڈے علاقے دا رواج اسی بجھارتا پرانے دور وچ تے ہوندا سائیں ہونی ہے کہہ کہہ جھاتے سلمان تے ابو ذر بجھارتا ڈھیر ساری ہیں جتنی تہاڈی تباہ میڈے کرنے طلب کرے سی میں اتنی سنے سا بجھارت ہے ابو ذر دی سلمان کو بجھارت پائیے گھتیے تہاڈی زبان کھڑا پڑدا بجھارت پہلی پہلی سلمان دسا رائے تو جاگے نیاز حسین رائے تو اللہ شم سے قمرین میں سجتے دو چاندر ڈٹھن جاگے نیاز حسین پہلے حلالی تو آخری تائیں میں سجتے دو چاندر ڈٹھن سلمان مسکرا قدر رائے تا اللہ من قبر رسول الحسن والحسین بجھارت پائیے کہ میں سجتے دو چاندر ڈٹھن مونڈیاں تے اللہ اکبر رسول اپنے مونڈیاں تے سوار کیڑے لکیتا شہزادیاں سوال کیتا نانا ہر کہندی سواری ہے ساڑی کوئی نہیں بلا تشبیہ سجے مونڈے تے پہلے جھکن گھٹنے زمین تے ہاتھ زمین تے اللہ دا رسول جھک گئے سجے مونڈے تے حسن کھبے تے بولو حسین حسین بادشاہ سوال کیتا ہے دعا گھننی ہے میں سارے بزرگاں تو جوانا کو داد میں خس کے گھننی ہے توجہ دا طالبان نہایت توجہ سجے حسن کھبے حسین حسین بادشاہ سوال کیتا ہے نانا اساں دوہیں بھرا برابر ہیں لیکن ڈٹھا بنجے تا سجا پاسا افضل ہوندا ہے جاگے نیاز حسین سجا پاسا افضل ہوندا ہے جے سن کیتا سنبھال کیتا پوری رات علی علی کرے نہ راوے جملے دی داد حق ادا ہونے نہیں بس سنبھال کینے میرے واسطے اتنا کافی ہے نانا دوہیں بھرا برابر ہیں سجا پاسا افضل ہے کھبا مفضول ہے سجے پاسے حسن کو بلایا ہوئے کھبے پاسے حسین کو برابری تا نہ رہی مسکرا کے دن نانے دا امتحان گھندا ودا ہے دلی تا کھبے پاسے ہوندا ہے جیو پہ مالک سلامت رکھے مالک آباد رکھے مالک کہندا بہت آدھ نہ کرے ہاتھ اچھے حیدری یا علی یا علی مالک سلامت رکھے جیو پہ مالک آباد رکھے دلی تا کھبے پاسے ہوندا ہے حسین برابری آ گئی ہاں نانا برابری آ گئی دوجھا سوال تیرے مولا حسین کیتا ہے اے اہل سنت دے عالم ہیں فخر الدین رازی یہ انہیں لکھا ہے حسین سوال کیتا ہے نانا سواریاں انہیں دیا ہیں سواریاں دی آواز آئی ہیں ساڑی سواری دی آواز کوئی نہیں لاغے نیاز حسین اللہ دا رسول عزت حسینی دا درس دیندہ پہ آواز کوئی نہیں جاگڑا ہے نیاز حسین علامہ لکھ دین فخر الدین رازی اہل سنت دی عالم او لکھ دین اٹھ دی آواز کیا ہے العفو کیا ہے العفو ان دا معنی عربی اچ معاف کرن والا العفو معاف کرن والا بس رسول دے منہ وچ نکلا ہے العفو جاگے نیاز حسین العفو تریجی دفعہ نہیں نکلا اہل سنت دا عالم آدھا جبرائیل میں زن کر کے زمین تے آئے رسول دے پیرا تے ہاتھ لا کے اللہ آدھا پہ اگر تیرے منہ چو تریجی دفعہ نکل گیا میں جہنم بجھا دے سا مردہ با
لیا ہے، مالک سلامت رکھے، مالک آباد رکھے، میں جہنم بجھاڑ سا ہن جا کے بجھارتا یاد ہے نا، من داخل الارواح فی الاجساد، ابو ذر بجھارت سلمان دسا او کون ہے جے جسم وچ روحاں داخل کیتیاں، او کون ہے ایندا تعلق عقیدے نال ہے، چاہندا عقیدہ ہو سی اوندے چہرے تو پتہ لگ وجنا ہے، اوندی زبان دی رسید دی منڈ تائیں آ وجنی ہے، کہ داخل کیتیاں جسم وچ روحاں، ہن تیڈے ذہن وچ میں پڑھائی میڈے ذہن وچ کوئی بیا ہائی، لیکن سلمان مسکرا کدے من حد الحسن وقال الباب، جے قلعہ خیبر وچ ہاتھ پایا ہی در سٹا ہے سا اج تائی نہیں آیا، جیو پہ مالک سلامت رکھے، مالک آباد رکھے، علی علی مالک آباد رکھے، اے علی شہنشاہ دے او نوکرن اج تائی نہ اپنے دی سمجھ وچ آئے نہ نہ پرایاں دی سمجھ وچ آئے نہ، جنہاں دے نوکر سمجھ وچ نہ آویں او سردار کیا حسین، میں آخیا نا اپنے دی سمجھ وچ نہیں آئے، اپنے تو ہن دے 100 سال 200 سال 300 سال پچھوں دے، نہ ابو ذر دی سمجھ وچ سلمان نہیں آیا، ابو ذر راوی کتاب اگے ڈسا گیا سارا کچھ اوندے چ پڑھدا پیا، نفس الرحمان فی فضائل سلمان ترجمہ ہی ہو چکا ہے، دعوت دیتی سلمان کو، سلمان میرے کو کھانا کھا میرا وڈا پھرا ہے، کٹھے لنگر کریں دیا روٹی کھان دیا کھانا کھان دیا، ابو ذر دے میں گیا، سلمان کیا کیتا ہے، دیج کی ہنڈیا ہانڈی چولہے تے رکھی، بھا نہیں بالی لکڑ نہیں رکھی، ہن میڈے تھا پیا سلمان لکڑا گھنن ویسی یا نہ ویسی، میڈے کو آ کے بہ کے گفتگو شروع کیتی ہے، میڈے تھا پیا چولہے والے پاسے کہ بھا تے بالی نس سالن پکدا کیویں پی ہے، پکسی کیڑے لے تے کھاسوں کیڑے لے، اچانک میں ڈٹھا فن قبت القدر، او دیج کی الٹی ہے ڈھہ پئی، لیکن ابو ذر دا میں ڈٹھا وچوں کوئی شے نہیں، پانی دا قطرہ ہی نہیں نکلا، گوشت ہائی تے کوئی بوٹی نہیں ڈٹھی، سلمان اٹھے ونج کے چاہیے اس ولا چولہے تے ولا آن کے میڈے نال گفتگو شروع کر دیتی ہے، فن قبت القدر ثانیاں، دوجی دفعہ ولا دیج کی چولہے تو الٹی تے ولا چا کے رکھی نے، نہ قطرہ پانی دا نہ کوئی گوشت دا ذرا باہر آئے، میں کہ سلمان تے بھا تے بالی نہیں، اچھا ابو ذر بھا نہیں بالی، سلمان اپنا پیر جاگے جاگے حسین، سلمان اپنا پیر چولہے چ رکھا، بزرگو بھائیو دوستو چولہے چ پیر رکھنا ابو ذر راوی ہے، تے ابو ذر او سچا ہے کہ رسول آکھے آسمان سایہ نہیں کیتا، زمین بوجھ نہیں چایا، جڑا ابو ذر تو زیادہ سچا ہوئے، ابو ذر دا بس پیر چوں بھا دا شولا نکلے، سالن پکنا شروع تھی ہے، اڈو شولا نکلے سالن پکنا شروع تھی ہے، میں سلمان دی جا چھوڑی، پریشان تھی کہ میں سلمان دے جا تو باہر آیا، اچانک گلی دی نکر مڑیے علی مسکران دے پہ ہن، علی دوروں دیکھ کے دن ابو ذر میں نے سلمان حیران کر دیتا ہے نا، یا علی یا علی، مالک آباد رکھے، مالک آباد رکھے، مالک قیدا محتاج نہ کرے، حیران کر دیتا ہے، بس اتھوں سلمان آئے لنگر تھی گیا، جاگے نیازے حسین، ابو ذر دے میں کو گھن کے علی کو لائے، سرکار آیت پڑھ دے پہ ہن کہ دین تے رات دا آون ونجن اللہ دے اے اساڈیاں نشانیاں چوں ہے، سلمان سنا سن کے لگا گیا صحرا تے ونج بیٹھا ٹبے تے، ٹبے تے بہ کے ابو ذر کو طلب تھی کہ سلمان کو ملا، گولیندا ہویا راوی ایو یا ابو ذر سچا کتنا تیرے رسول سند دیتی ہے کہ اتنا سچا ہے، یا تو میں گولیندا ہویا آیا
دیکھا تے کیا کریں دا بیٹھا ہے، یا نہار اقبل و یا لیل ادبر، رات ہو جا جاگے نیاز حسین، رات ہو جا اے دن چلا جا، ادب بس انگل دے اشارے نال رات ہی تھیندی ہے، نہیں تھیندا ہا اگے نالو زیادہ حیرانی تھئی ہے۔ میں سلمان کولو نہیں گیا، مولا علی کو لایا، سرکارو تہاڈا نوکر سلمان ہے، انگل دے اشارے نال رات ہی کھدی جاندا ہے، نہیں ایجاد کرے دا پے علی ادنو میڈے کولو سنا ہے، میں او کو ودیت کر دتا اے اعزاز تاکہ سلمان زمانے کو ڈساوے، علی کریم ہے، علی سخی ہے، بلکہ کریم الاقرباء ہے، سخی الاسخیا ہے، زمانے کو سلمان اعلان کر کے آدھا ودا ہے، جہن دے نوکر نہیں سمجھ جان دے سردار کی وے سمجھ، یا علی علی مالک سلامت رکھے، مالک وسدا رکھے، سارے نام گل بھولی تو نہیں، سارے نام کہہ کو دیتے ہیں اللہ، بولو ختم قرآن دا ثواب ہے، کہہ کو دیتے ہیں علی کو دیتے ہیں، کچھ بندے میں گھٹی جی کے بیٹھے ڈو اخبار پڑھ دے، اسو سائیں ڈو ڈو ٹکے دے عامل لوگ ہوں دے، پیر ڈو ڈو ٹکے دے لوگ آندے تو میں چوکاں تعریفاں کریں دن، اللہ تو کو پیر ہی اوہ دیتا ہے جندے بعد بلندی کوئی نہیں، وال سینہ چوڑا کر کے بہ، جو علی دا ذکر ہے، وجہ اللہ دا ذکر ہے، چہرہ ایویں حشاش بشاش ہوئے، بس قبلہ دے آون تائیں میں پڑھنا ہے تے بس، جڑے بیٹھے ہوا تسا پھس گئے ہو، سائیں اور آونا ہے تے میں ممبر چھوڑنا ہے، توجہ ہے نا سارے دی، ہر نام مجاد بھائی ہر نام علی کو دے چھوڑے، بھاویں کہ آدمی بنائے، آدم دی مٹی اپنے ہتھاں نال لوئیے گدھیے، ہن سمجھ گئے ہو نا، آدم دا پتلا، اچھا پیا ریا پتلا، وجاد بھائی 45 دہاڑے مکہ تے طائف دے درمیان چوراہے تے، حالانکہ جنت عالم نور ہے، اللہ اتھا سجدہ کراوے ہا چا، لیکن اتھا سجدہ نہیں کروایا، چوراہے تے جتھوں فرشتیاں دی گزرگاہ ہے، 40-45 دہاڑے پیا رہ گئے، فرشتے گزر دے رہ گئے، لنگ دے رہ گئے، کولوں دے دھئی نان، جاگے نیاز حسین دے دھئی نان، کیوں؟ کیونکہ حکم آئی وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِ، جیڑے لے جس وقت میں اپنی روح داخل کر رہا ہوں، اے لے سجدہ کرائے، ہی واسطے گزر دے رہ گئے، سنٹر رچ روح زمین دے گزرگا، سنٹر رچ چوراہے چ آدم دا پتلا پیا ریا، اللہ قانون رکھے روح تو بغیر سجدہ نہیں ہونا، انہاں ماں دی جھولی تو مجلسہ سننیا شروع کیتے ہیں، ہر اونشیاں نال مڈا خطاب ہے، تیڈا امتحان ہے، چوراہے تے ولا ولا آدا کھڑا بھولا نہیں می، تیڈی توجہ تھی ونجے، میں تیڈا معیاری چیک کرنا چاہندا، تیڈا ذہن کتنا ہے، چوراہے تے جنت چ نہ سینٹر چ وسط چ چوراہے تے رکھا فرشتے گزر دے رہ گئے، سجدہ نہیں کیتا، ڈٹھا ہی نہیں، کیوں؟ روح آوے تا سجدہ، یعنی کہ اللہ قانون بنائے کہ روح آوے تا سجدہ ہوندا ہے، کعبہ ہی اللہ بنائے زمین دے سینٹر چ، حسین دا تعلق ہے مولود کعبہ نال، میری گال ہوندے نال کعبہ ہی بنائے زمین دے واسطے چ، حکم نہیں دیتا کہ سجدہ کرو، کیوں؟ روح داخل تھیوے وال سجدہ کرنا ہے، تیرے مولا دا ظہور تھے کعبے دے سنٹر چ، ہوں ٹائم اللہ حکم دیتا ہے، میڈا حبیب ہن علی آ گئے، ہن کعبے کو جھک، کعبے دا طواف کر، پہلے طواف دے قابل کوئی نہیں، پہلے سجدے دے قابل کوئی نہیں، پہلے ثواب دے لائق کوئی نہیں، کیوں؟ روح کوئی نہ ہائی، پوت ہائی، پتلا ہائی، روح کوئی نہ ہائی، روح آئیے تیرا رجب، اللہ کہے طواف ہی کر، اندھی آلے پاسے رخ کر کے عبادت ہی کرنی شروع کر، اے
سلامت رکھے مالک اللہ جیو مالک سلامت رکھے مالک وسدا رکھے مالک کہندا محتاج نہ کرے تو ہمیشہ ہی میں علی علی کر دے رہو جیو پہ کعبہ روح آوے قانون بن گیا نا بھائی جان تے اللہ دے لن تاجدا لسنت اللہ تبدیلا میڈے قوانین چ کوئی تبدیلی نہیں میں جیڑا قانون بنا دیتا ہے بس اوہ چل سی لیکن ایک گھر ایسا ہے جہاں دی محبت چ اللہ اپنے کئی قانون تبدیل کیتے ہیں جاگے نے آدھے ہوتا ہے ایک گھر ہے جہاں دی محبت چ ہاں اللہ دا قانون ہے نا ایک نبی حجت صاحب شریعت صاحب کلمہ نبی دی ماں اللہ دے گھر رچ راندی پئی ہائی حجت دا ظہور نزول وقت ولادت قریب آئے آواز قدرت آئی حاضر بیت العبادہ ولل بیت الولادہ عبادت دا گھر ہے مریم ولادت دا گھر نہیں او کھجوراں دا جھونڈے اتھائی لگی وانے قانون ہے نا کہ عبادت دے گھر چ ولادت نہیں ہوندی عیسیٰ نبی ہے صاحب کلمہ صاحب شریعت اللہ دی جزوی روح اللہ دا جزوی کلمہ ہے نا حجت اما اندی راہن دی پئی ہائی اللہ کھا عبادت دا گھر ہے ولادت دا نہیں لگی وانے میڈے مولا علی دی اما راہن دی نہیں ہائی اپنے گھر اللہ کھا لگی یا مالک سلامت رکھے مالک آباد رکھے مالک آباد رکھے مالک کہندہ موت آج نہ کرے یا علی یا علی انہ دی محبت کئی قانون بنائے کئی تروڑے اللہ اکبر اچھا بندہ ہوئے سائیں اندھے کو دو بندے ہوئے روحاں کو لوں کوالیفکیشن پوری ہوئے تے بندہ انہا کو سیٹ نہ دے وے جاب نہ دے وے نوکری نہ دے وے میٹرک فیل کو دے وے چاہ تے کیا اکسو وہ منصف نہیں عادل نہیں ان دی عدالت تے ان دی عدالت مشکوک ہے انصاف مشکوک ہے بس ہاتھ کھولو تے اگلا جملہ سنو جنہ ہاتھ بدے ہوئے مشکوک ہے ان اوی نبی یہ قانون ہے حجت دی ماں ہے نا نبی دی ماں ہے صاحب کلمہ دی ماں ہے اللہ دا پہ عبادت دا گھر رہے ولادت دا نہیں لگی وانجے علی دی ماں ہائی اپنے گھر جاگے نیاز حسین لگی یا ہن یا تا اللہ دی عدالت انگل چاہ کہ دائرہ اسلام جو نکل وانجے نہیں تا مننا پوسی جنے پتر پیدا ہونا اللہ کھائے لگی وانجے جنے پتر نازل ہونا اللہ کھائے آجا سلامت رکھ قانون بن دے رہے قانون بن دے رہے ترٹ دے رہے انہ دی محبت ایک اللہ بیا قانون بنایا تیڑے تے میڈے اب آدم کو اللہ حکم نتا آدم توں تے تیڑی زوجہ جنت چ رہو جاگے نیاز حسین جیڑے لے جنت چ زمین تے بھیجا آدم جنت جو باہر قدم چاون لگے ہن جو آواز قدرت ہے تیڑے اتے جنت دل لباس ہے جاگے نیاز حسین جیڑا سمجھ گیا میڈی طرف ادا دے جیڑا نہیں سمجھا میں ایک اللہ چھوڑنا نہیں سارے میڈے ہم سفرن آدم جنت دل لباس تے پاتا ہوئے تے عالم میں نور تو عالم میں ناسو تے جوننے اے جنت دل لباس لہا قانون بن گئے کچھیا لیو قانون بن گئے کہ جنت لباس زمین تے نہیں آسکتا ہن میں ہر اچھیرے دی زیارت کرنی ہے جہاں دل چالے محمد وسطن راندھن مولوی نہیں راندھا قانون بن گئے کچھیا لیا جنت لباس زمین تے نہیں آسکتا تیڑے میڈے اببے کنو لباس کھاس کی دیس بطول دے پترہ کی تے بھیج ڈیتا ہے مرداب
سلامت رکھے، مالک سلامت رکھے، مالک کہیں دا محتاج نہ کرے، الہی آمین، تواڈی حیاتی ہوئے، وسدر ہو، تواڈے بچے جیویں۔ اچھا اے لباس کیسی تاہا، بولو کی جناب ادریس، ایویں نا اللہ خیاطت دا ہنر ہی نبی کو دتا، ممبر حسین ہے، درس حسینی ہے، با وضو کھڑا، چھوٹا جے نوکر ہاں تہاڈی قوم دا، آپ نمیا دا کھڑا، ہی تو پہلے خیاطت دا اللہ ہنر دتا، لیکن ہی نبی کہ بشر دا لباس نہیں سلائی کیتا، کہ نیاز حسین کہ بشر دا لباس اللہ ہی نبی کو زندہ اٹھائے، صحیح ہے نا، چار نبی ہیں نا، جناب خضر، الیاس، ادریس، جناب عیسیٰ، چار نبی وہ ہیں جنہاں تے بظاہر موت ہی نہیں، اللہ زندہ اٹھائے، کیوں اٹھائے، جو رسول دے پتراں پاونے نے جوڑے، جاگے نیاز حسین، رسول دے پتراں جوڑے پاونے نے کڈا ہی کہ بشر دے ہاتھ نہ لگیں، اللہ ہی واسطے ای نبی کو اٹھا کے بس جیڑے لے تیری شین آکھے تہاڈا لباس درزی کو لوئیں، اتھاں ہل چل مچ گئی کہ میری کنیز دے منہ وچوں نکلے تے کو زندہ ہی واسطے رکھا، ادریس لباس سی، جیو پہ مالک آباد رکھے، مالک آباد رکھے، لباس سی، جوڑا سی تیس، ہن کون گھن کے ویسی، سارے فرشتے ہک بیک نو سبقت کر کے مالک میں کو حکم دے میں ونجا، اللہ کہ نہیں جیسی تے، جاگے نیاز حسین، جے سلائی کیتا ہے، جے جوڑا سیتا ہے، اوہ چاہ کے ویسی، اے ہن نظر نظر دی گالے، کہے کو بطول دے دروازے تے جبرائیل نظر آئے، کہے کو ادریس نظر آئے، یا علی یا علی، مالک سلامت رکھے، مالک آباد رکھے، جیو پہ ہر اسم اللہ اپنا علی کو دیتے، اللہ اپنا بلند نام دکھائے، میڈیا لے پاسے میں بس قبلہ آونے تو میں چھوڑے انہیں ہے نا، سارے دی توجہ، اللہ دا پہلا پہلا نال اول و مختارہ لنفسہ العلی العظیم، مومن آندے راسن باندے راسن، تو اڈی توجہ نہ ہٹے، نیاز حسین، میں قبلہ دے آونے جملہ مکمل کرنا ہے، توجہ ہے نا سارے دی، سارے اسما تیجا میں دکھانا، بہو بسم اللہ، بیٹھو سائیں، سارے اسما علی کو دیتے، پہلا پہلا نام انصر بھائی، اول و مختار اہل نفس ہل علی العظیم، نلین بھائی پہلا پہلا نام محمد عباس، اللہ علی العظیم اپنا رکھا ہے، ہم میں دکھا لے، اللہ اے نامی تیرے مولا علی کو دے چھوڑا، نتا کیڑے لے جیڑے لے قابچ، اللہ اپنا بدل بڑا کے علی کو لہائے، جنہ دا عقیدہ اجازت دے وہ بندے بولن ضرور، اپنا بدل بنا کے اپنے گھر رچ لہائے، یعنی کہ اپنے گھر دی رجسٹری علی دے نام لائیے، ہوں اے لے تیری شین دے ہتھاں دے مولا علی آئین، جناب ابو طالب پاسے پاسے ودھا کے بی بی آدھی یا ابا علی جن، ہن اجا دنیا تے آئے نام رکھا نہیں، بی بی پہلے آدھی پہ یا ابا علی جن، مولا نام تا رکھو، دنیاوی تقاضے پورے کرنے نام تا رکھو، ہن جواب سنے جیڑا سمجھ گیا اندھی زبان جو ضرور ختم قرآن نام علی دی گونج ہونی چاہیے دیئے، جڑا نہ بولا میں سمجھتا ہوں دی مجبوری ہے، زبان ہے ہی کونہ جڑا ہی تھا چوپے ہوں کبرے تھی چوپ راوڑے ہیں، مولا نام تا رکھو، سرکار مسکرا کے دن میڈے گھر آوے ہاتھے میں رکھا ہاں، جیو پہ مالک سلامت رکھے، مالک آباد رکھے، میڈے گھر آوے ہاں، میں نام رکھا گھر ہوں ڈیتا ہے، نام جانے ہو جانے، کتاب دے نام منہاج البراء لکھنا لا
شیخ حبیب الحشمی او آدن بس نور دی تختی بدل زمین تے اترا نور دی تختی برآمد ہوئی لکھو ہے خصوص تما بالولد زکی الطاہر المنتجب رضی فاسمہ من شامخ علی العلی جنشتکا من علی تختی تے لکھو ہے میں تسا ڈوہانو اے خصوصیت والا پتر عطا کیتا ہے جڑا طاہر بھی ہے منتجب بھی ہے رضی بھی ہے ایندا بلند نام علی میں اپنے نام علی کن مشتق کر کے زمانے دے ہر ندان کو ڈسا دیتا ہے لوگو عرش تے میں علی یا فرش تے اے علی ہے مالک سلامت مالک آباد قبلہ صاحب دی آمد دے بلند تر صلوات مجلس پاک دی قبولیت واسطے بلند تر صلوات تو اعلان ہے